میرے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا کتب اللہ تعالی لہو بکل نظرۃ حجۃ مبرورہ. میری سرکار نے فرمایا میرے غلاموں جڑا تابعدار پتر اپنی ماں نو ایک نظر پیار نال ویکھے نظرۃ حجۃ مبرورہ فرمایا میں محمد نو مقبول حج دی مبارک عطا فرمانا. عرض کیتی سونیا جنہاں دی ماواں ٹر جان انہاں نو حج عمرے دا ثواب کیویں ملے گا؟ میرے کملی والے فرمایا جی اودیاں سیوا کر لا قبر وچ جان تو پہلے پہلے اپنی ماں نو راضی کر لا ماں راضی ہوے گی دنیا تے بھی عزت رہے گی حشر وچ بھی اللہ عزتاں عطا فرماوے گا. آ میرے بیلیوں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی حدیث پاک مشکات شریف کے صفحہ نمبر 419 کے اوپر لکھی میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا رضی الرب فی والدی وسخط الرب فی سخط الوالد. فرمایا خدا دی رضا والدین دی رضا دے اندر ہے رب تعالی دی ناراضگی والدین دی ناراضگی دے اندر ہے. یعنی یہ مطلب ہے جن رب نو راضی کرنا ہے اپنے والدین نو راضی کرے جن رب نو ناراض کرنا ہے اپنے والدین نو ناراض کر لوے. قسمت والے لوگ نے جنہاں نو اللہ ماں باپ دی خدمت دی توفیق عطا فرمائی. آؤ میرے بیلیو سنو میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ماں باپ دا اتنا درجہ اعلیٰ ہے جتھے بھی اللہ نے اپنی عبادت دا اپنی بارگاہ وچ سجدے دا حکم ارشاد فرمایا ہے نال والدین دی عظمت تے شان دا ذکر بھی ارشاد فرمایا ہے. اللہ تعالی نے ارشاد فرمایا نماز پڑھدیاں جدوں نماز تو فارغ ہو جاوے اتحیات وچ بیٹھ جاوے اتحیات وچ بیٹھ کے اوناں چر سلام نہیں پھیرنا جنہ چر اپنے والدین واسطے مغفرت دی دعا نہیں منگ لینی. اوناں چر اللہ تعالی نے اوتھے تے غیر ہے والدین رب دا غیر ہے اللہ تے نہیں والدین ماں پیو رب تے نہیں ہو سکتے. پر اللہ فرما رہا ہے وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ مشرکاں وچ نہیں ہونا میرے تمنے کسی دی پوجا نہیں کرنی. اور رب فرما رہے اتحیات وچ بیٹھ کے اوناں چر سلام بھی نہیں پھیرنا جنہ چر اپنے اماں ابے واسطے مغفرت دی دعا نہیں کر لینی. چاہیے تے سی صرف اللہ ہی اللہ کری جائیے اتحیات دے اندر ماں پیو دا بھی خیال نہ آوندا نبی پاک دا خیال بھی نہ آوندا مومنین دا خیال بھی نہ آوندا قبر حشر تے قیامت دے دن دا بھی خیال نہ آوندا. لیکن اللہ سونے نے ارشاد فرمایا اتحیات وچ مینوں یاد کر میری حمد و ثنا بیان کر اگے اتحیات دا دوسرا حصہ ہے درود پاک وچ مینوں بھی یاد کر میرے محمد دی آل نوں بھی یاد کرتا. نماز وچ بھی آل دا ذکر رکھیا کملی والے دے پیاریاں دا ذکر رکھیا سونیا ربا تیرے محمد دی آل تے سلام پڑھ لیا درود پڑھ لیا ہن کی کریے. رب سونے نے ارشاد فرمایا محبوب اپنی امت نو اعلان کر دے اوناں چر سلام نہیں پھیرنا جنہ چر اپنے والدین واسطے مغفرت دی دعا نہیں کرنی. سونیا کیویں دعا منگیے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ارے بولو میرا بھی اونچی سبحان اللہ. یا اللہ سنو دے دا ترجمہ کیے پنجابی جو سادے لفظ عرض کراں ربنا اغفر لی یا اللہ میری مغفرت فرما والدی میرے ماں پیو دی بخشش فرما. سبحان اللہ. جڑے آندے نے ابا مر گیا اماں مر گیا کوئی جنازے دی لوڑ نہیں کوئی جنازے تو بعد دعاواں دی لوڑ نہیں کوئی پچھو کوئی سادے دی لوڑ نہیں. چلو تیرا دل چاہیے تے نہیں منگا تے منا کر نہ چاہیے تے کٹ کر. چلو سادے تے دل نہیں منگا بس ہمیاں دا طریقہ نہ کر کول تے دل نہیں منگا تے نہ کر. چلو تو 8واں رکھ لا 13واں رکھ لا ساڈے تو ہٹ کے کر لا پر برادری نو کٹھیاں تے منج بھی کر نہیں چنگی گل ہے میرے
سکتا کوئی نہ، یہ دعا نہیں کر سکتا کوئی نہ، یہ کرنے ہیں نا 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ ثنا واسطے اللہ تعالی دے درود واسطے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے دعائیں واسطے آدھے اس میت دے وہابی پڑھن تامی آدھے دیوبندی پڑھن تامی جنازہ آدھے اہل سنت و جماعت فسی بریلوی پڑھیے تو تامی آدھے ہاں دعائیں واسطے آدھے اس میت دے اہل تشریف پڑھن تو تامی آدھے حاضر دعائیں واسطے اس میت دے اگر میرے بیلیو غوثیہ مسجد جمعہ پڑھنا ہونے آلے ہو میرے نبی دے غلاموں گل کو نواز تو چل کے ہو رہے ہو سنیا دا کوئی طریقہ نبی دی شریعت دے خلاف نہیں اگر جنازے دیا دعا میت نو اگے رکھ کے فائدہ دے سکدیاں نے کل ساتے تے قرآن پڑھیا بھی میت نو فائدہ عطا کر سکدا پھر آؤ ایک لگے دے اچھی میں حدیث پڑھ جاواں میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مال میت فی القبر لا تذکری کے متقوس فرمایا جب بندہ مر جائے مٹی چنو غرق کر کے مٹی پا کے آ جاندے ہو سونے پھر کی کرنا ہے فرمایا پھر انہوں بھولنا نہیں یا تذر دعوتن تلحقو من ابن او اخیم او من او صدیق نو کما قال فرمایا مرنا جب منا مٹی دے ہیٹھ دب کے آئے تیری دعا دا انتظار پیا کردا یا تذر دعوا تیری دعا دا انتظار پیا کردا ہے میرے بیلیو جڑا مرنا دب کے آئے میرا نبی فرما رہا تواڈی دعاواں دا انتظار پیا کردا ہے صحابی پوچھیا سونے منا مٹی دے تھلے دب کے آ رہے ہیں ساڈی دعا دا نو فائدہ کی ہوئے گا قرآن پڑھے دا فائدہ کی ہوئے گا آمینہ دے لال ارشاد فرمایا میرے غلاموں تساں مٹی پا کے آ جاندے ہو فرشتے آ جاندے ہو اٹھاندے نے نام کا نام الغروس دلہن دی طرح اٹھ کے بہو جدو میت نو بٹھا لیندے نہیں پھر جڑا اٹھتے قرآن پڑھن والا ہوئے کتاب کھول کے قرآن پڑھے یا نبی دی نعت پڑھے قال استغفروا لاخیکم اپنے بھائی واسطے مغفرت دی دعا کرو اپنے ویر واسطے ماں واسطے مغفرت دی دعا کرو میرے کریم نبی نے فرمایا میرے غلاموں جدو تساں اٹھتے قبر تے کھڑے ہو کے قرآن پڑھدے ہو یا گھر وچ مرن والے واسطے قرآن پڑھدے ہو فرشتے سوال کردے نے میتاں دی تیری سنا یا محمد دا قرآن پڑھیا جا رہا ہے کتنا خوش نصیب ہو انسان ہے جنہیں مگر کوئی حق چک کے دعا منگن والا ہوئے یاد رکھنا جے میرے بیلیو اپنے بچیاں نو یہ جدی تعلیم دلواؤ مرن تو بعد کدی ماں پہ ولو کنڈ نہ کرن اتحیات وچ بیٹھ کے بھی قرآن پڑھن ماں پہ واسطے مغفرت دی دعا کرن قبر تے بھی کدی کدی جمعرات یا جمعے نو جا کے والدین واسطے مغفرت دی دعا کرن یاد رکھو عقیدے دی گل عرض کرن لگا جدے دل وچ کریم نبی علیہ الصلوۃ والسلام دا پیار دنیا وچ ہویا پھر قبر وچ جا کے بھی جندا پیار لے کے جانی اونے بھولنا بھی کوئی نہیں ہنیری کوٹھڑی وچ تینوں کلیاں چھڈنا بھی سام میرا دل کردا میں میاں محمد بوٹے گجراتی ول جاواں اودے کولوں پوچھاں منا دے حال نے قبر وچ کیویں آਉਣਾ ہے قبر وچ کیویں غلام دی خبر کرنی ہے آپ فرماندے نے جدوں قبر وچ غلام نوں رکھیا جائے گا کریم نبی دی حدیث ما کن تک قول فی ھذا الرجل فرشتے آکھنا کون ہے تیرے سامنے سونی صورت والا بندہ کون ہے تے کملی والے دا غلام ہویا تے جے کملی والے دی صورت ویکھے گا اٹھ کے کملی والے دے قدم پھڑ لے گا تے میاں محمد بھٹا گجراتی ایتھے انہاں جملیاں تے بول پیا کہندا جڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی پاگیاں ہاریاں نے جڑے ترسدے سن دین نوں دنے راتی اج انہاں وی ڈھولیاں
किवें झूठा है। मां पुत्र नाल भी बड़ा प्यार करदी है, वीर वीरां नाल बड़ा प्यार करदे ने, पर जदों आखिरी वक्त आ जाए पिरा पिरावां दी डोलियां चाह के कब्रिस्तान ले जाने ने। मां पुत्र दी डोली नूं वेख के आखिरी बार सलाम करदी है, नाले रब दे हवाले करदी है, नाले आखिरी बार यो हर कोई आंदा ले लो यार हवाले रब दे ते ए सलाम आखिरी ना दुखां दा तू सामन बनियो ते ना दर्दां दा सिरी। दो लकीरां खिंच के एक मां दी कबर दा तसव्वुर करे, दूजा प्यो दी कबर दा तसव्वुर करे, उत्थे बैठ के जिन्ना हो सके कुरान पढ़े। रूहां नूं उस समय फरिश्ते मुबारक देंदे ने, मुबारक होवी तेरे पुत्र ने तेरे वास्ते कुरान पढ़िया है, कबूल तू कर ला, बेड़ा हुसैन दा नाना पार फरमा दे। किस्मत दा बंदा जिहदे पिछे मेरे दोस्तों औलाद नेक होवे, औलाद चंगी होवे, चंगी थां ते पढ़ाई होवे, ये ना होवे पुत्र नूं बाहर टेलीफोन कीता अब्बा तेरा मर गया, अम्मा मर गई, आउंदे आके बस अम्मा नूं कबर रख सकतो ना, खुद नादा पढ़ना आउंदा है ना, खुद मेरे बेलिया पढ़िया है, जेड़ा अंग्रेजी पढ़ के अंग्रेजी आके सुननी है, जिन्हां नूं ना कच्चियां सफां ते खजूरां दे पत्तरां ते बणियां होईयां सफां ते बिठाया जाए, तारी सफां कोल कुरान पढ़ाया जाए, किसी दी अदालत के अंदर कुरान पढ़ाया जाए। जदों तालिब इल्म कुरान पढ़ने वाला खाली होवे, अम्मा अब्बा बैठा होवे, पाबंदी अल सिरांदी अलो तालिब इल्म नहीं मांगदा, मेरी अम्मा पाबंदी अल बैठी हुई है, मेरा अब्बा पाबंदी वाले पासे बैठा है, जेड़ा बाहरों आएगा मां प्यो डरदा रहेगा, मेरा पुत्र डॉक्टर बन के आया, अफसर बन के आया, डिप्टी बन गया, अफसर बन गया है, लेकिन दीन दा तालिब इल्म बच्चा अम्मा मर जाएगी तां भी कुरान पढ़ के देवेगा, जनाजे दी दुआवां भी सारियां पढ़ेगा, कदी कदी कबर ते जाके नाले कुरान बख्शेगा, नाले अम्मा अब्बे दी मगफरत दी दुआ करदा रहेगा। मियां साहब फरमाते ने मेरे बेलिए चलो अगे मैं गल करना, मेरे करीम नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया काश मैं मोहम्मद दी मां जिउंदी हुंदी, काश मैं मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मां जिंदा हुंदी, सोहणिया फिर तुसां की करदे, पर मेरे गुलामों में मोहम्मद तैनूं दसदा मां दा अदब किवें करीदा है, सोहणिया कोई रंग ही दस छड्डो, मेरी सरकार ने फरमाया मैं इशा दी नमाज नीती हुंदी, मेरी मां मैनूं सद मारदी, मैं मोहम्मद नमाज तोड़ के मां दे कदमां विच आ जांदा। मेरे वीरों आज हजूर कोल पुछया गया सोहणिया क़यामत दी निशानी दसो कदों होनी, मेरे कमली वाले ने फरमाया मैं निशानियां तुहानूं दसना वा, मेरे करीम नबी ने बड़ी ढाडी निशानी दसी, फरमाया जदों औलाद मां प्यो दे मुंह ते तमाचे मारेगी क़यामत करीब आ जाएगी। कुछ दिन पहले दा वाकया मेरे किसी दोस्त दसिया कि खुरड़े वाले पास किसी नौजवान पुत्र ने अपनी मां मार छड़ी है, कभी सुनी ना अब्बा मार छड़िया है, ये क़यामत की निशानी है मेरे वीरों, क़यामत करीब है, कोई पता नहीं कदों आ जाए, तैयारी ये रखो जेड़ियां कमली वाले जगह रब मुबारक चों निकलियां पूरियां हो चलियां ने, कुछ हो गईयां ने, थोड़ियां रह गईयां ने। आओ मेरे वीरों तवज्जो करो, हजरत मूसा अलैहिस्सलाम अर्ज़ कीती परवरदिगार मेरे जन्नत च मेरा हमसाया वफा दे, पर मैं मूसा फलां बस्ती फलां शहर दे अंदर कसाई है तेरा हमसाया होना
کہ حضور گلاں بعد وچ کرنے پہلے میرے بھی کھا لے ہو کسائی نے روٹی کھا لی حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا میں تیرا مہمان ہوں میں تیرے کو رات بھی ٹکنا ہے حضرت موسیٰ علیہ السلام حیران سن پر جنہیں آندے میرے ٹکر بھی پہلے نہیں کھوایا بستر بھی چنگا نہیں دیتا اللہ نے فرمایا تیرا مسایا ہے پر جان والے نو کوئی پتہ نہیں میزبان اللہ کا نبی پیغمبر موسیٰ علیہ السلام کریم اللہ آیا بیٹھا ہے حضرت موسیٰ علیہ السلام نے پوچھیا بے لیا میں گل پوچھنا چاہنا جی حضور پوچھو فرمایا جدو تمہارا روٹی کھوا کے ہٹے ہیں ایک بولی کچھ مینوں سمجھ نہیں آئی آکے اماں جو ہوئی میں حضور کی دساں فرمایا بول کی تیری ماں آکھیا ہے تین باری موسیٰ علیہ السلام نے پوچھا فرمایا دس سے تیری ماں کی آندی ہے کسائی ہنس کے بولے حضور گل بڑی بڑی ہے منہ بڑا چھوٹا ہے فرمایا دس سے تیری ماں آندی کی ہے آندھا حضور میری ماں ہی آندی ہے ربا میرے پتر دی عملہ واللہ جاوی میرے چٹے والا دے صدقے میرے پتر نو موسیٰ علیہ السلام دا گوانڈی جنت وچ بنا چھوڑی میں اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے پوچھیا فرمایا کی آندی ہوتا کیا سنیا ماں جو ہوئی تے ڈاڈی ہوئی ایڈی بڑی دعا کتھے میں کسائی کتھے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمایا سنیا میری ماں یہ دعا کر دی ہے ربا میرے پتر دے عمل بڑے ترکڑے لی میرا پتر عملو خالی ہے میرے پتر دے کول ادب بھی کوئی نہیں جانچ بھی کوئی نہیں ماں مرے تے پیکے مکی دے تے ویر مرن کنڈ خالی ماں باجی محمد بخشا تے کون کرے رکھوا حالی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا اوہ کسائیاں سن لا کہ تیری بڑھڑی ماں تیرے واسطے موسیٰ علیہ السلام دا مسایا ہون دیا دعا کر دیئے پھر میرے وقت دھیان نال ویکھ لا جس موسیٰ دا مسایا بن دیا دعا تیری ماں کر دیئے اور اللہ دا پیغمبر تیرے بیڑے میں تیرا مہمان بن کے آیا ماں دیا دعائیں ہون بیڑے پار کر چڑھی موسیٰ علیہ السلام ایک دن پہاڑا کے اندر جا رہے تھک گئے اللہ کہتا کتنی کلوم اللہ کلیم اللہ سن یا اللہ میں سواری چاہیے فرمایا پہاڑ دے دوجے پاسے لگا جا سواری دا انتظام ہو جائے گا حضرت موسیٰ علیہ السلام پہاڑ دے اتلے پاس ہو گئے دوجے پاسے گئے کہ ادھر نگاہیں ولایت نے جڑا نبوت دا نبر شناس بن جائے اللہ ولایت دے درجے صرف انہوں عطا کردا ہے جڑا نبوت دی نظر مبارک رکھ لوے جڑا نبوت نو جان جاوے نبوت دے وارث نال پیار کر لوے اللہ انہوں نبوت والے دے پہچان دی وجہ دے نال ولایت دے درجے عطا فرما دیندا ہے اللہ دے نبی کلیم اللہ گئے ایک بزرگ بیٹھا ہویا اوندے نال سامنے فرمایا موسیٰ تو ہے اللہ دا نبی تو ہے کلیم اللہ تو ہے فرمایا ہاں میں کلیم اللہ ہوں میں موسیٰ علیہ السلام ہوں حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا حضور مینوں فرمایا چپ کر جو میں تہاڈی سماری ہونے بلاون لگا موسیٰ علیہ السلام بولے بھی نہیں ولایت دے پر ولایت نے قلم نو پرکھ کے پوچھیا فرمایا حضور بیٹھ جاؤ او اللہ دے ولی نے زمین تے بیٹھ کے ویکھیا بدل دا ٹکڑا جا رہا ہے بدل دا ٹکڑا جا رہا ہے اس ولی نے اند کر کے اشارہ کیتا چاہیے تے سی اللہ دا نبی سی خود اشارہ کر دے اللہ فرماندا اللہ دے نبی جا آ بدل ہوندا پئی میں تیری سواری کر دینا پر اللہ پاک دسیا ہے جڑا ماں باپ دا تابعدار ہوئے اللہ انہاں نوں نبیاں نوں بھی بھیج کے انہاں دیاں نشانیاں ظاہر فرما دیتا ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے سامنے اس ولی نے نکال کے آسمان والی اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین تے آیا سواری دی شکل اختیار کر گیا حضرت موسیٰ علیہ السلام نے سواری بھول گئی اس ولی کول پوچھیا بابا دس دے صحیح تینوں کمال کیویں ملیا ہے آندا 40 سال نبی دی ماں دی خدمت کیتی ہے بس ماں نے کو گل کیتی ہے ربا جڑا میرا پتر دعا منگے انہوں قبول فرما دمی 40 سال ماں دی خدمت کیتی ہے بس ماں نے کو دعا کیتی ربا میرا پتر جڑی دعا منگے انہوں قبول فرما دمی موسیٰ علیہ السلام فرماتے ہیں میں سواری تے بیٹھا اللہ اکبر میرے ویرو اللہ دے نبیوں بھی حکم ہویا جڑا ماں دا تابعدار ہوئے اللہ دے نبی انہاں
فوت ہو گئے، امام صاحب فوت ہو گئے، رزق مکدیاں مکدیاں جے بچے سنام تھوڑے دنوں دے سن ماں باپ فوت ہو گیا، رزق مکدیاں مکدیاں مک گیا، آخرکار امام دلابی پڑھن جوگے ہو گئے۔ آپ فرماتے ہیں میری ماں تہجد گزار بھی سی، نیک بھی، پرہیزگار متقی بھی سی، جھوٹ بھی کبھی نہیں سی بولیا، پر میری ماں میرے نال 7 تو 8 جھوٹ بولے نے۔ آپ سننی ذرا گل، ماں دی محبت اور ماں دا قلب دیکھنا کہ اپنی اولاد واسطے کتنا ترسدا ہے۔ امام دلابی فرماتے ہیں میری ماں نے میرے واسطے 8 جھوٹ بولے، کیڑے کیڑے؟ ایک آپ فرماتے ہیں کہ میری ماں نے چاول پکائے، کبھی کسی نے تھوڑا جہا لنگر دے جانا، کبھی کسی نے دے جانا۔ ماں نے چاول پکائے، چاول تھوڑے جے سن، بھر کے پلیٹ مینوں دتی، جڑی تھلے تھوڑی بہتی چول بچے سن، ماں نے وہ کھا لیا۔ کیا ماں دسدیوں میں تھوڑے کھا لینا، کیا پترا میں کڑے نے کھانے سن، مینوں تے بھوکھی کوئی نہیں سی۔ تو جا کے ایک دن میں مچھی پکڑ کے لے آیا، مچھیاں پڑ کے لے آیا، میری ماں نے مینوں بچے دتی، اور میں کھاندا رہا، مینوں ایسی ماں میری نے کھا لیا، بعد جڑے میں کنڈے رکھدا رہا، انہاں وچ ماں تھوڑا تھوڑا ماس کھا کے اپنا گزارا کر لیا۔ کہ ماں مینوں دس دیو میں تھوڑی کھا لیندا، آکھیا پترا میں بہتی نہیں کھاندی، مینوں تکلیف ہوندی ہے۔ آپ فرماندے نے تیجے امتحان دی واری آ گئی۔ آپ فرماندے نے کہ ایک واری میری ماں نے مینوں جوس دتا، جوس میں پی لیا، جڑا گلاس وچ تھوڑا جہا بچیا سی، بعد وچ بچیا میں پی لیا۔ آکھیا ماں تو رج کے پی لیندی، پھر مینوں دے دیندی۔ آکھیا پترا تیرا باپ سر تے کوئی نہیں، تینوں بھوک پیاس رہ گئی، ماں کیڑے منہ نال رات نوں نیندر لوے گی، ماں نوں کیویں سکون آئے گی۔ آپ امام دلابی فرماتے نے عید آ گئی، میری ماں نے لکڑیاں چڑ چڑ کے لکڑ آرے نوں ویچ کے میرے کپڑے نویں بنا لے، خود پوند لگے ہوئے کپڑے نویں نہیں بنائے، وہ پرانے کپڑیاں نال عید کیتی۔ آپ فرماتے نے مینوں ماں ولوں ویکھ کے بڑا دکھ لگا کہ اماں میرے نویں کپڑے بنائے نہیں، آپ خود تو پھٹے پرانے کپڑے پائے۔ آپ فرماتے نے ایک باری کتاباں خریدن واسطے مینوں پیسے دی لوڑ پے گئی، میری ماں نے لوکاں دے کپڑے سی سی کے، کریشیاں چلا کے، گدریاں چلا کے، کڑھائی کر کر کے مینوں کتاباں خرید کے دتیاں۔ آپ فرماتے نے کہ میں شہر چلا گیا، ماں نے آکھیا پترا میں شہر نہیں جانا، میری شادی تیری ہو گئی، اپنے بیوی بچیاں نوں کھوا پیوا، کدی کدی میں پیسے کھڑنے تے ماں نے واپس کر دینے۔ امام دلابی فرماتے نے ماں بیمار ہو گئی، طبیباں نے آکھیا تیری ماں دے جسم میں کتنا شدید درد ہے، اگر دباندا رہو پھر ماں بچی رہے گی۔ آپ فرماتے نے دباندے دباندے میری اکھ لگ گئی، ماں دی روح پرواز کر گئی، مینوں پتہ لگا تیری ماں مینوں چاول دی پلیٹ بھر کے دیندی سی، خود بھکھیاں سو جاندی رہی ہے، جیڑی مینوں مچھیاں کھواندی رہی ہے، خود بھکھی سو جاندی رہی ہے، جیڑی چاول دیاں پلیٹاں بھر بھر کے مینوں کھواندی رہی ہے، خود بھکھیاں سو گئی ہے، جیڑی ماں مینوں کتاباں خریدن واسطے پیسے بنا کے دیندی رہی ہے، خود آپ بھکھیاں پیاسے رہ کے میری کتاباں دا انتظام کردی رہ گئی ہے۔ امام دلابی فرماندے نے لوگوں جن نے ماں باپ نوں راضی رکھیا، حشر وچ وی راضی خدا نوں کرے گا، قبر وچ وی ہوے تے ماں راضی ہوئی تے اللہ قبر وچ وی بیڑا پار فرما دے۔ ماں منی تے سب جگ منیا، تے پہلا مرشد ماں آئے، ماں پیو جس نے ناراض ہے کیتے، انہوں کدھر ملنی نہیں تھا آئے۔ لکھاں ساگ نے بندے دے وچ دنیا، پر نہیں ساگ کوئی ماں دے ساگ ورگا، پتر بھاویں زمانے دا ولی بن جائے، پر نہیں ماں دے قدماں دی خاک ورگا۔ پوچھو یا سبحان اللہ۔ لکھاں ساگ نے بندے دے وچ دنیا، پر نہیں ساگ کوئی ماں دے ساگ ورگا، پتر بھاویں زمانے دا غوث بن جائے، پر نہیں ماں دے قدماں دی خاک ورگا۔ میرے بیلی اگلی بات سنو، حضرت سیدنا سلیمان علیہ السلام اور آپ کا وزیر عاصم بن برخیا رضی اللہ تعالیٰ عنہ، دونوں سمندر دے ساحل
سلیمان علیہ السلام نے فرمایا جی حضور فرمایا سمندر جو چھال مار تو میں اندر جان منظور پانی بڑا تو کہتے ہیں حضور مہربانی فرماؤ تسی پیر ہو پر آپ نہیں جاؤ ایک کام بارا ہے اور لوگ تقوی دے ڈاٹے سن انہوں نے پتا جڑا پہ ہوندہ ہے لیکن ڈبن نہیں دینا عملہ والے لگ پار گئے تے غافل گوتے کھان دے عملہ والے لگ پار گئے تے غافل گوتے کھان دے یار فریدہ ڈبن نہیں دینے کامل پیر جنا پیر ہوئے تو کامل ہوئے بوٹی آئے خود پتہ نہیں لگتا بوٹی پی کے پائے ہوئے کچھے نہیں چرسائے نو خود پتہ نہیں لگتا منہ چپ میل میل بوم نہیں پئی ہوندی ہے تو لوگ کی پیر پھاڑ کے بڑا ناد کر دینے ہاں میرا مرشد ہے ایک بابری بول دینے پانی پیو کون کے تے مرشد پھڑو پانی پیو کون کے تے مرشد پھڑو چوڑ کے دائی بیلی چوڑ کے پتے نے سگڑ نیلا بجاوے چرس دا سٹا بھی پیر کو چوڑ راشن دا لا بجائے پیر ہونا چاہیے ہے جنہوں ویکھیاں خدا بھی یاد آوے مصطفیٰ بھی یاد آ جائے شریعت دا بابا پیر ہوئے آصف بن برخیہ نو حضرت سلیمان فرمایا گوتا مار آصف بن برخیہ چھال ماری اے بھی سوال کیتا کہ جو سمندر سائل جانا کی دے تکرنا کیے چھال ماری اتو سلیمان علیہ السلام نے پوچھیا کچھ ہے نظر آئی یا حضور ایک محل دے اندر پہنچ گیا جدے 4 دروازے میں آصف بن برخیہ نے دسیا پانی دے وچ حضور ایک محل تے پہنچیا جدے 4 دروازے نے فرمایا سلیمان علیہ السلام اُتے کھڑے ہوئے سائل دے اُتے من دے اُتے کھلوتے ہوئے فرمایا کوئی بندہ بھی نظر آ کیا تو ایک بکڑ مار کے نوجوان بیٹھا ہوا ہے فرمایا تے بڑو پوچھ کیوں بیٹھا ہوا ہے آصف بن برخیہ فرماتے ہیں میں انہوں ساتھ ماری تو گھور کے میرے والے غصے نال دیکھے نا آپ فرماتے ہیں میرے والے گھور کے نہ میں تو میرا پہلے نہ بڑا ڈاٹا ہی آصف بن برخیہ نے میں انہوں دسیا اتلے دا اور چپ کر گیا آصف بن برخیہ نے فرمایا تے بڑو پوچھے تے دردہ کی آقا نے سونے رب دا شکر ادا پہ کرنا کتنے سال ہو گئے نا کیا 2400 سال یعنی 2600 سال ہو گئے اے سمندر دے وچ محل دے اندر بیٹھے آنے کیا ہے تو کھانا کنے ملدا ہے پانی دیتے وچوں حضرت سلیمان علیہ السلام تو پھر سارے کے جاب ہٹ گئے آپ نے اس بندے نے کیا لوگ آ دیکھو ادھا دھڑ جانور دا ادھا دھاڑی انسان دا ہے اے دے کولوں فروٹ بھی مینوں مل جاندا ہے اے دے کولوں کھانا بھی مینوں مل جاندا تے پانی کیوں پینا ہے آندا دور نالوں تھجو میرا بڑیاں مٹھیاں پیاں لگدیاں تے پانی بھی پی
नबियां नाल बड़ा प्यार करते सन ते फिर मशहूर भी हर हदीस की किताब विच अबू हुरैरा दे नाम नाल हो गए नाम गाल अब्दुल्ला सी नाम भी अबू हुरैरा लकब पै गया क्यों पै गया मेरे कमली वाले फरमाया ओ बिलियां दी प्योआ मेरे नबी ने लकब दे दिता मैं नाम अबू हुरैरा रखा गया अबू हुरैरा बड़े मशहूर साहब रसूल एक दिन मां पूछया मैं पुत्रा तजे तले उठ के किधर टुर पौना है आके अम्मा किसे काम जाना एक दिन मां ने बाद तू फड़ लिया पुत्रा बह जा दस सच्ची सच्ची किधर पे जाना सवेरे उठ के टुर पौना है अर्ज कीती अम्मा ते सच्ची पूछे मैं हुसैन दे नाने मोहम्मद दा दीवाना बन गया कमली वाले दा गुलाम बन गया मां को गुस्सा चढ़िया आख्या पुत्रा फिर मेरी भी सुन ला या मेरे कोल रह जा या मुहम्मद कोल टुर जा या मैनू छड़ दे या मुहम्मद नू छड़ दे आख्या अम्मा तेरे बगैर गुजारा हो सकता है मुहम्मद मुस्तफा बगैर गुजारा नहीं हो मां बाप वालदैन भैणा भरावां नालों वध के रीज़ां नालों वध के अपनी जान नालों वध के जिन्ना चिर कमली वाले नाल प्यार ना कीता जाए बंदा मोमन नहीं हो सकदा आओ गौसिया मस्जिद च आउण वाले मेरे नबी दे गुलामो हज़रत अबू हुरैरा परेशानी दा आलम लेके मेरे कमली वाले दी बारगाह चले गए चुप करके बैठे रहे मगरिब दी नमाज तो वेले मेरे करीम नबी दे गुलाम कोल पूछया कि अबू हुरैरा परेशान है तो कीती सोहणिया की दसां की ना दसां फरमाया बोल अर्ज कीती सोहणिया बहुत परेशान मेरे करीम नबी सोहणे वल्ले दे जुल्फा वाले आमीन ने कुड़ना वाले अलम नशरा दे सीने वाले यासीन दे सिरे वाले नबी ने फरमाया अबू हुरैरा परेशान ना हो जेड़ी गल वास्ते तू परेशान है ओ मोहम्मद मैं आप हल कर लेना अर्ज कीती सोहणिया तुसी जाने जानो जानन वाले हो मेरी मां ने अज घरों कढ़ दिता है सोहणिया तेरा जाना कुछ नहीं मेरा कम बन जाना मेरी सरकार ने पूछा पूरा करना की दस करना की चाहना है तेरी मां को मनाइए सोने उत्ते जान दी लोड़ कोई नहीं तू हाथ चुकने ने रब ने तेरी दुआ कबूल फरमा लेनी हाल मोया बुजुर्गों को नबियां को दुआवां कराना सहाबा की सुन्नत है बड़ियां को चंगियां को अपने तो अफजल को दुआ करानी अबू हुरैरा दी ये गल दसदी है पई कि बड़ियां को दुआ करा लेनी चाहिए उधरों मेरे करीम नबी ने मगरिब दी नमाज पढ़ाई रसूलुल्लाह ने रुख नमाज़ियां वाल फेरिया मेरे करीम नबी फरमाया मेरे गुलामों आज अबू हुरैरा दी मां वास्ते सलाम दी दुआ करनी अल्लाह ने ईमान दी दौलत अता फरमाए उधरों मेरे वीरों बड़ा जुमला डाला है उधरों मेरे करीम नबी ने दुआ वास्ते हाथ चुके अल्लाह सोहणिया अबू हुरैरा दी मां नू ईमान दी दौलत अता फरमा दे उधरों हजरत अबू हुरैरा ने सफा चीरियां ते दौड़ ला दी एक सहाबी ने पूछा ओए अबू हुरैरा दौड़दा क्यों पिया है उन्हें आख्या मैं देखना है पहले मैं मां कोल पहुंचना वा या मुहम्मद दी दुआ पहले पहुंचदी जिन्हां दे दिल विच कमली वाले नाल प्यार होवे एक तन रब सच्चे दा हुजरा ते पाप की राह विच जाती हू ना कर मिन्नती खवाद खिदरी दी ते तेरे अंदर आव हयाती हू पर दरा शौक दा दीवार ओ बाल हनेरे पता लब्बे चीर खड़ाती हू जेड़े मरण तू पहला मर गए बागो उन्हां हक दी रमज़ी पछाती हू तल रब सच्चे दा सारे को सुभान अल्लाह पढ़दा मेरा ना उलग तुहाडा सुक्का आ बोलते रहा करो मेरे वीरों बोलिया अगर महबूब दे जिक्र नूं सुनदे आ सुभान अल्लाह के रूह निकल भी गई ते चंगे पासे जानी सुभान अल्लाह गल बन जानी है मेरे वीरों ए तन रब सच्चे दा हुजरा ते अंदर पा फकीरा ए जाती हूँ जेड़े मरण तू पहला मर
رہے تھے، روح پرواز نہیں پی کر دی، کفسر انسری تو پرواز نہیں پی کر دی. بیوی نے سنیا گلیا کملی والے کو سونیا تیرا غلام ہے، روح نکل دی نہیں پی، بڑا اوکھا ہے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم چل کے آئے اپنے صحابے کو، روح دی تنگی نو ویکھ کے آمنہ دے لال نے فرمایا ایدا کوئی وارث ہے؟ بیوی نے آکھیا سونیا دی ایک بڈھڑی ماں ہے. فرمایا نہیں جائے انہوں لے آ، مولا علی نے یا کوئی اور صحابی گیا جا کے لے آیا، بڈھڑی مائی آ گئی. فرمایا اماں تیرا پتر کہ مائی نو نہیں پتہ میں کیفیت کی. فرمایا اماں تیرا پتر کی نظر کی تھی سونیا تہجد گزار نیک سالیا پرہیزگار انہاں کے ہمسایاں نو بھی نال بکریاں دا دودھ دیندا سی، اپنے بچیاں نال بھی اس نے سلوک، بیوی نال بھی اس نے سلوک، بڑیاں ماں قریباں کیتیاں. میرے نبی پاک غیبدار نبی نے ماں نو پوچھے اماں میں تیرے پتر دی نہیں پوچھدا میں لوکاں نال کیویں دا پیار آ، تیرے نال تیرا پتر کی کردا، تیرے نال کی سلوک آ. ماں دی ٹکر نکلی، ہاں نکلے لگی تی سونیا میرے کولوں نہ پوچھ، میرے پتر مینوں بڑے دکھ دتے نہیں. اج بیویاں آ جان ماں بھول جاندیاں نے، اگر ماں پیو نہ بندہ لڑ پے پھر بیوی نال بھی کتے لڑ پے، پھر میرے بیٹیا بیوی بلاوے یا نہ بلاوے ماں پھر بھی آندی میں صدقے جاواں میرے پتر آ گئے اٹھ کے پانی لے آواں روٹی لے آواں. ایک بڑی پیاری گل مینوں یاد آ، بڑی سونی گل یاد آ گئی. شیخ صاحب ماواں ہون بھاویں بڈھڑیاں ہون، منجی تے بھی پئی آئے ہون، پھر بھی رات شدیاں دعاواں بھی کردے نے، پتراں دا دھیان رکھدیاں نے. پتر باہروں آیا، بیوی دے دوپٹے نال ہاتھ صاف کیتے، پسینہ صاف کیتا تے میں کہاں کوئی اور کپڑا لے لا. ماں والا آیا کہ پترا تینوں سونا کپڑا دیندی ہاں، میرا دوپٹہ شاید گندا ہوئے. ماں کس حد تک اولاد نال پیار کردیاں نے. علقمہ عرض کیتی سونیا، علقمہ دی ماں نو کملی والے پوچھیا تیرا پتر تیرے نال کی سلوک کردا؟ عرض کیتی سونیا میرے پتر دا سلوک میرے نال بڑا ماڑا، مینوں کدی اونے نہیں سی پوچھیا، میرے کولوں سایاں ول دودھ جاندا رہیا ہے، میرے کولوں غریباں نال پیار کردا رہیا، بیوی نال پیار کردا رہیا، حقوق سارے پورے کیتے. کملی والے میں بڑی دکھی رہی ہاں، میرے پتر نے مینوں بہت دکھ دتے نہیں. فرمایا میرا ہاتھ دیا کا، فرمایا لکڑیاں لے آ، لکڑیاں کٹھیاں کر لا سونیا لے اونا. اس مائی پوچھیا سونیا مینوں تے دس ہویا کی ہے؟ میرے کملی والے فرمایا مائی تیرے پتر دی روح پرواز نہیں پی کردی، جننے تینوں نے دکھ دتے نے انہوں ساڑنا ہی پینا ہے. ماں دی روح کب گئی تڑپ گئی. عرض کیتی سونیا میں جتا بھی میرا پتر میرا نافرمان ہے، پر میں سردیاں تے نہیں ویکھ سکدی. آدم چشتی لاہوری بولے آندا ناواں دے دل نرم غلامو تے کبھی نہ ساڑ جدائی. پتراں دیو ہر عیب چھپاوڑ تے کبھی نہ کرن برائی. او ماں منی تے سب جگ منیا تے پہلا مرشد ماں آئے. ماں پیو جس نے ناراض ہے کیتے انہوں کدرے ملنی نہیں تھا آئے. حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ نے بچپنے چکھا جانیاں رہیاں. ماں نے دعا کی تھی ربا تین محمد مصطفیٰ کا واسطے میرے پتر دی بینائی واپس رکھا تھا. تجد ویلے ماں نماز پڑھدیاں سن، قرآن پڑھدیاں سن، تجد ویلے اٹھ کے اللہ نہ کردیاں سن تے ماں دودھ رکھدیاں سن تے نالے بداڑیاں چلاندیاں سن تے نالے اللہ نہ کردیاں سن. ہن نہ بداڑیاں رہیاں نہ ماما رہی. ہن تے جڑی لب ہوے سویرے دو تین شامی فون ہوندا ہے، ایک مات تو بے چری سویرے ویلے کر پڑھن دی چلی گئی. ہن بندے شواب رسول جڑے ہیں نا 50 سال 60 سال دے اوتے بابے وہ جے ساڈے دے دیوانے نال مال نے انہاں خالص صدقہ کھا دیاں. ہن الحمدللہ 25-26 بریماں ہوندیاں نے جدوں منی تیار ہو چوڑ سکھانے اور جڑا چوڑ سٹورا جاندا نا سی الحمدللہ 7-8 بریماں تے سی سٹور کیتا ہے چوڑ دے ستی بیٹھی. دوست کو کہڑے جو منی پکدی مطلب اترا او تو کڈیاں سپریماں کر دے 1.5 سپریماں ہن لا کے 6-7 ایٹماں پونیاں
پوچھا نہیں آتا نہیں اجے تک نظر بھی کمزور نہیں ہوئی سوٹی بھی اس نہیں پڑی دلال آتی ہے مائی میں آنکھ لگ کے اگلا بتاؤں ڈرتا مائی ماروں گا نہیں میں پوچھا رات نہیں پوچھا ہوگا کیا جی اس مائی نے پیڑی ایک زمین دی رکھی ہے تو دے وچ ایک گام ہی کر رکھی اس پیڑی دے وچ سپرے نہیں کدی کر دتی اس ہویا جڑا ہوندا مر دکان دا وہ ہی ہویا کھاد دی کھان تے پانا تے پانی بھی اس بور دا نہیں پانا اس دا ہی پانی چھک چھک کے مانگ مل کے پا لینا تو دی صحت اجے تے برقرار ہے اس سے گام دے دودھ وچوں گیو شو استعمال کرنا تے صحت مند ہے جنہ لوکاں نے اپنی صحت رکھی ہے نا انہاں دی مالک کرم بھی کیتا ہے تے جڑے صحت رب اس ویلے جد پڑھنا رب دا شکر ادا کرن رب انہاں دی صحت وچ بھی زندگی وچ برکت عطا فرمائے بس میرے بھائی بھائی نصیحت دے اپنے والدین کو راضی کر کے حج تے جاویں تے قبول ہے عمرہ